اسپیشل پروگرام بادشاہ ساؤنڈ سروس لاری ڈتھریما عوامی گلوکار اللہ بخش دیوانہ آف لال پر مہربانی توجہ لت غیر دے در تے چن دھر تے سہی تیری نال نہ ہو سی الگ تے لت لت تے رکھ کے تیری لت بند سائے تے نہ ڈھول ہلئی سے لاتے حالاک تھی سے ساری زندگی ساتھی نے مانگا سنگ راسے تین انج دیدے ساماتے
صرف زیرو او لگے باٹ اٹھان میں پاکے اگے صرف ستارا موک نمبر گیا اے میں داس چھٹیے گل سمجھا کے چوی گھنٹے آن موبیلو سی او پتا کر لوی کار ملا قصد یا خط اس پوچھایا کدی نہیں نمبر میں ڈسکچ بڑی باری دسیا ہے پر اونا بے قدران ملایا کدی نہیں ترجمة